الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نہ پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک کچھ نہیں ہوندہ پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اجے بھی نہیں جے بولے پڑھو الصلاۃ والسلام علیک یا حاضر ہو کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمتا للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد لا تعداد درود پاک فخر موجودات باعث تخلیق کائنات وجہ تخلیق کائنات مصدر کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات سرور الانبیاء امام الانبیاء شفیع روز جزا حامی ہر دو سرا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم تو بعد نہایت ہی محترمی مکرمی علماء کرام جناب نقیب محفل ناطقان نشیری بیان اور نہایت ہی محترمی مکرمی معززین علاقہ مہمانان گرامی بانیان محفل رائے برادران جنہوں نے اج دی اس بابرکت محفل پاک نو سجا کے منو اور آپ احباب نو ذکر خدا ذکر مصطفیٰ دا موقع نصیب فرمایا دعا کریں گے کہ مالک مولا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد دا صدقہ رب کریم جس جگہ تے ذکر مصطفیٰ ہو رہے رب کریم جگہ نو بھی آباد و شاد فرماوے اس گھر دے مالکان نو بھی شاد و آباد فرماوے حضرات محترم ربیع النور شریف دا مہینہ جاری ہو ساری اس سال الحمدللہ 12 ربیع الاول شریف تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اس دنیا تے تشریف لے کے آیا پورے 1500 سال ہو جانے توجہ ہے نا نبی کریم صلی اللہ علیہ وسلم اس سال پورے 1500 سال گزر جانے میں اسے حوالہ دے نال ہی آپ احباب کے سامنے قرآن مجید فرقان حمید دے اندروں 3 آیات طیبات تلاوت کرن دا شرف حاصل کی تھا اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اللہ کریم نے ارشاد فرمایا کہ ماہیا میں اس شہر دی قسم ہے جس شہر دی گلیاں نے تیریاں تلیاں چومی آدے پروردگار دی ذات نے ان 2 آیات دے اندر حضور علیہ السلام دے شہر اور حضور دیاں گلیاں دی قسم اٹھائی عرض کی تھی یا اللہ کہ انہاں گلیاں دی کیوں قسم پہ اٹھانا ہے اللہ فرمایا اس واسطے کہ انہاں گلیاں نے محمد دے قدم چومے
لوگوں عمرہ کرنے واسطے جاندے نے نا جدو حضور علیہ السلام دے روضہ پاک دے کول جاندے نے حضور علیہ السلام دے ممبر اور حضور علیہ السلام دے حجرہ تک جتنی درمیان چ جگہ بن دی نا اس جگہ نو ریاض الجنہ کیا جاتا ہے ریاض الجنہ ہے وہ بھی زمین کا ٹکڑا تے ہے وہ بھی دھرتی ہی لیکن وہ جنت دی جگہ ہے جنت کا ٹکڑا ہے عرض کی تھی یا اللہ دی وجہ کی اللہ فرمائے اس جگہ دے ذرے ذرے محمد دے قدم چومے نے اسی اس جگہ نو جنت بنا دیتا ہے اللہ دی ذات نے فرمایا کملی والیا میں اس شہر دی قسم جس شہر دے وچ تو ٹردا دے آئے مسلمانوں کدھر اللہ دی ذات فرماوے والا عصر میں تیرے زمانے دی قسم کدھر رب تعالی دی ذات فرماوے واللیل میں تیریاں زلفاں دی قسم کدھر اللہ فرماوے والتین والزیتون اللہ فرماوے کملی والیا جڑا تیل تو زلفاں نو لاوے میں اس تیل دی بھی قسم ہے کدھر اللہ دی ذات فرماوے کہ کملی والیا میں تیرے چہرے دی قسم کدھر فرماوے میں تیری جوانی دی قسم مسلمانوں سوچن دی بات ہے کہ حضور دی ہر نسبت دی رب قسم پہ کھاندا ہے لیکن مطالعہ کر کے دیکھا جاوے رب آمد ابراہیم بھی پہ دسدا ہے مطالعہ کر کے دیکھا جاوے آدم تو اللہ تبارک و تعالی آمد آدم بھی پہ دسدا ہے مطالعہ کر کے دیکھا جاوے رب نے حضرت یحییٰ و زکریا و سلیمان سارے دی آمد دا ذکر کر لیا بس حیرت دی بات نہیں کہ جس نبی دی ہر نسبت دیاں قسماں رب چکے تے او دا ذکر نہ ہوئے لوگ کہندے نے جی میلاد کتھوں کر لیا اے جلیو کیویں ہو سکتا ہے جتھے نبی دا قدم لگ جائے رب او دیاں تے کھاوے قسماں تے جدو آئی محمد دنیا تے جاوے تے جنہ وچوں کملی والا آ جائے اللہ دی ذات انہاں دا ذکر ہو سکتا ہے بھلا قرآن چ کر رہی نہ دیکھو اللہ تعالیٰ دی ذات نے ابراہیم دا ذکر کیتا او دی آمد دا ذکر کیتا اللہ دی حضرت موسیٰ علیہ السلام دا ذکر کیتا انہاں دی آمد دا ذکر کیتا باقی ساریاں دی آمد دا ذکر رب نے ہور انداز سے کیتا تو جدو واری آئی نا کملی والے دی اللہ دی ذات نے پھر انداز ہی بدل چھڑیا اللہ دی ذات نے انداز ہی بڑا نرالا جو کر دیتا محبت ہوئے تے پڑھا قرآن بھئی امٹھا جا بولو ماشاءاللہ اے بھئی فرنٹ سیٹ والے دا بہت حق ہوندا ہے تے جے فرنٹ سیٹ والی سواری سو جائے نا تے پھر گڈی سیدھی نہیں چلدی ہاں جی تے جڑے فرنٹ تے بیٹھے ہیں تسی زبان دا تھوڑا جا اونچا بولنا کہ مینوں یاد رہے کہ میں بھی بیٹھا تے تسی بھی بیٹھے ہو ہن پڑھا بھی قرآن جدوں کملی والے دی آمد دا رب دی ذات نے ذکر کیتا تو مسلمانوں اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بها ووالد وما ولد مسلمانوں اللہ کریم دی ذات نے ارشاد فرمایا اللہ فرمایا کملی والیاں فرمایا سنیا مینوں اس شہر دی قسم عرض کیتی اللہ کیڑے شہر دیاں قسماں پیا کھانے اللہ فرمایا کملی والیاں جس شہر دے اندر تو ٹردا رہیا میں اللہ فرمایا کملی والیاں مینوں تیری اس شہر دی قسم جدو مسلمانوں کملی والے آقا دی ولادت دی باری آ گئی اللہ فرمایا والد وما ولد اللہ فرمایا دنیا والیوں مینوں باپ دی بھی قسم ہے فرمایا مینوں پیدا ہونے والے پتر دی بھی قسم ہے علماء نے آکھیا دنیا والیوں حضرت عبداللہ ورگا باپ کوئی نہیں کملی والے آقا محمد ورگا جگت پتر کوئی نہیں اللہ دی ذات نے قسم کھا کے دسیوں فرمایا دنیا والیوں یاد رکھیا جے جس باپ جو محمد آوے میری اس باپ دی بھی قسم ہے جس شہر جو محمد آوے مینو محمد دی بھی قسم ہے اللہ فرمایا والد ہر بندے دا مڈ پیو ہوندا ہے ہر بندے دا مڈ باپ ہوندا ہے اللہ فرمایا باقیاں نے میں آن دا ذکر کیتا میں محمد دی نسل دا بھی ذکر کر دیتا فرمایا میں کملی والے دی نسل دا بھی ذکر کر دیتا جب فرمایا والد کملی والے میں تیرے باپ دی بھی قسم
باپ تے او جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت تو پہلے ہی دنیا تو تشریف لے گئے، لیکن جدو حضور ہوئے نا پیدا تے کملی والے آقا دنیا تے آئے، اللہ فرمایا دنیا والیوں کو لکھے چنا لے آجے محمد دے باپ دے بارے ماڑا خیال نہ کرے آجے. یا اللہ کی میں فرمایا ووالد وما ولد، فرمایا جڑا محمد دنیا تے آیا میں محمد دی بھی قسم تے جس باپ جو آیا میں اس باپ دی بھی قسم، میں نے اس باپ دی بھی قسم. میاں محمد بخش کھڑی دے تاجدار نے جدو بابا جی باپ دا ذکر کیتا تے جدو باپ دا تذکرہ میاں صاحب نے کیتا، اس واسطے بابا جی میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ ویر ویران دے اے بئی دردی خو تیرے دی قسم. میں صرف آج تو کملی والے دا ملاد نہیں سنانا، تو میں نبی دے ابے دی بھی ولادت سناواں گا. میں کملی والے دے باپ دی بھی ولادت آپ حضور دے سامنے پیش کرنا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادا جان حضرت عبد المطلب آپ نو اللہ دی ذات نے نا 10 پتر دیتے. کتنے پتر دیتے؟ 10 پتر اللہ دی ذات نے حضرت عبد المطلب نو دیتے. حضرت عبداللہ 10 وچوں سب تو چھوٹے، سب تو آخر سے پیدا ہوئے. جس دن حضرت عبداللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ابو جان پیدا ہوئے نا، نکرانی گھروں لے کے نا مبارک دوڑی دوڑی گئی تھی. حضرت عبد المطلب رب دے گھر دا طواف پہ کرتے تھے، اللہ دے گھر دا طواف کر رہے تے جا کے کہنے لگی بابا جی مبارک ہوئے رب نے 10واں بھی پتر ہی دیتا ہے. اور مٹھا بولو. کہنے لگی جی مبارک ہوئے رب نے 10واں بھی پتر ہی دیتا ہے. حضرت عبد المطلب نے رب دا شکر ادا کیتا تے حاجی صاحب واپسی موڑ کے بیٹھا نکرانی گئی نہیں. اور جڑی مبارک دینا ہے سی نا انہوں قرآنی واپس نہ گئی، اسے جگہ تے کھڑی. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادا جان نے نکرانی والے بے کے فرمایا تینوں خیر ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادا جان فرمان لگے مبارک جو دے لئی. فرمایا ہن واپسی گھر والے کیوں نہیں گئی؟ نکرانیاں تو جوڑ کے کہنے لگی بابا تیرے نال ایک گل کرنا چاہنی ہوں. حضرت عبد المطلب فرمان لگے جی دسو کی گل ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگی بابا غصہ تے نہیں کردا. حضرت عبد المطلب فرمان لگے نہیں کردا. ہاتھ جوڑ کے کہنے لگی بابا اللہ نے تینوں 10واں پتر دیتا ہے، 9 بھی تیرے پر جڈا سونا ایویں 9واں وچوں ایک بھی کوئی نہیں. کہنے لگی جڈا سونا رب نے تینوں آپ پتر دیتا نا 10واں، جڈا سونا رب نے تینوں آپ پتر دیتا ہے 10واں. تے کہنے لگی بابا تیرے باقی بھی 9 پتر تیرے ہی نے پر ایڈا سونا 9واں جی کوئی نہیں. ایڈا سونا 9واں جی کوئی نہیں. حضرت عبد المطلب طواف اللہ نے گھر دا پورا کیتا نا تے گھر نو ٹر پے. تے جدو گھر آ کے فرمایا کتھے میرا پتر؟ فرمایا کتھے میرا پتر؟ حضرت عبد المطلب نے جدو پتر دے چہرے تے ماری نا بابا جی پہلی نظر آپ نے حضرت عبداللہ دے متھے وچ محمد دا نور چمکدا نظر آیا. پہلی نظر ماری دادا جان نے حضرت عبد المطلب نے اپنے پتر عبداللہ دے متھے چ پہلی نظر ماری نا تے جدو کملی والے دا چمکیا نور حضرت عبد المطلب دا تا چہرہ ہی کھٹ گیا، چہرہ ہی کھٹ گیا. ایویں تاری بابا جی میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ سورج وانگوں او چمکدا
نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حضور ابو جان دنیا تے تشریف لے کے آئے حضرت عبد المطلب نے پتر دا چہرہ ویکھنا تے ہنس کے نال چکیا تے چک کے فرمایا اس میرے پتر دا نام عبداللہ ہے اس میرے پتر دا نام عبداللہ ہے سارے مکے والے حیران ہو کے کہنے لگے بابا جی اج تک کسی نام عبداللہ نہیں سی رکھیا تے تسی پتر دا نام عبداللہ کیوں رکھیا حضرت عبد المطلب فرماندے نے کہ دنیا دا رشتہ رب نال ٹوٹ گیا ہے دنیا دا رشتہ رب نال ٹوٹ گیا لوگاں نوں رب دی پہچان ہی کوئی نہیں فرمایا میرے پتر دے منہ دا نور پیا دسدا اے رب نال دنیا دا ٹوٹیا رشتہ دوبارہ جوڑ دے گا فرمایا دوبارہ رشتہ جوڑ دے گا تے حضرت عبداللہ حضور ہولے ہولے جوان ہو رہے نا کیونکہ نور جو کملی والے دا سی نور جو کملی والے دا سی ایک دن حضرت عبداللہ فرمانے میں راتی ستا تے خواب بڑا عجیب دیکھا فرمانے دوسری رات ستا تے دوسری رات بھی خواب بڑا عجیب تیسری رات سوچا تے میں تیسری رات بھی بڑا خواب عجیب دیکھا ہن جوان ہو گئے نا تے ایک دن ابو جی دے کول بیٹھ کے کہنے لگے ابو جی کچھ دن ہو گئے مینوں خواب بڑے عجیب آ رہے حضرت عبد المطلب نے کول بٹھا لیا تے بٹھا کے فرمان لگے تاسو پترا خواب کیوں جے آ رہے نے کیوں جے خواب پیا ویکھنا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ابو جان کہنے لگے بابا جی کی دسا رات نوں جڑے ویلے میں سو جانا عرض کرن لگے بابو جی میں خواب دے اندر ہی چلدا چلدا کسے جنگل دے وچ آ جاواں فرماندے نے میں سکے درخت دے تھلے بیٹھ جانا فرمایا درخت ہرایوں کے میرے تے سایہ کر دیندے نے حضرت عبداللہ کہن لگے ابو جی میں جڑے درخت دے کولوں گزرنا درخت میرے والے ویکھ کے مینوں سلام کر دینے میں جڑے پتھر کولوں گزرا پتھر میرے والے ویکھ کے سلامیاں دیندے نے حضرت عبداللہ فرمان لگے ابو جی جڑ ویلے میں سو جانا میرے جسم دے وچوں نور نکل کے آسماناں ول جاندا ہے آسماناں تو نور ہو کے دوبارہ میرے سینے 'چ آ جاندا ہے حضرت عبد المطلب نے پتر نو سینے لگایا متھا چوم کے فرمایا فکر نہ کر جڑے نظارے تو ہن پیا ویکھنا میں چروکڑے ویکھے فرمایا فکر نہ کر فرمایا پتر فکر نہ کر جڑے نظارے ہن تو پیا ویکھنا نا میں تے بڑے چروکنے ویکھ رہا اور مٹھا جا بولو میں تے یہ نظارے بڑے پرانے پیا ویکھنا حضرت عبداللہ جوان ہو گئے ہن کملی والے آقا دے دادا جانو فکر پئی کہ میرا پتر سونا بھی بڑا کیونکہ حضرت عبداللہ فرماندے میں اونج بھی سونا سی میں اونج بھی سونا سی میں اونج کیویں سونا سا فرماندے نے میں ہاشمی سا میں ہاشمی سردار سا میں انج بھی سونا سا دوسرا محمد دا نور میرے متھے وچ سی میں انج بھی سونا سا میں انج بھی سونا سا حضرت عبداللہ جوان ہوئے نا تو ایک دن حضرت عبد المطلب خواب دیکھا خواب دے اندر حضرت ابراہیم علیہ السلام آئے تھے آکے نا مبارک دے کے کہنے لگے عبد المطلب اسی تیرے پتر عبداللہ دی شادی نا او وہب بن عبد مناف دی بیٹی نال مدینے گھر چھڑے تے کہنے لگے اے عبد المطلب تسی انج کرو ہن تسی دنیا تے بھی شادی کر دے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادا جان نے حضور صبح اٹھ کے نا سارے مکے دے سرداراں نوں اکٹھا کیتا اکٹھا کر کے کہنے لگے آؤ جا کے نا مدینی اور رشتہ منگڑا ہے وہب بن عبد مناف دی بچی دا رشتہ منگڑا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادا جانا سارے مکے دے سردار لے کے نا تے مدینے پہنچ گئے شام دا وقت جا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نانے دا دروازہ کھڑکایا لجپال نبی دے نانے دا دروازہ کھڑکایا حضرت وہب بن عبد مناف نے دیکھا جی خیر ہوئے مکے دے سارے چودھری میرے بوئے تھے اج خیر ہوئے مکے دے سارے وڈیرے میرے بوئے تھے اج خیر ہوئے مکے دے سارے سردار میرے بوئے تھے بٹھا کے نہ ڈیرے وچ سارے دی چنگی خاطر تواضع کیتی تے جدوں پئی نا رات وہب بن عبد مناف حضرت عبد المطلب دے نیڑے آئے تے نیڑے آ کے کہن لگے اج خیر ہوئے سے سارے میرے بوئے خیریاں آئے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادا جان فرمان لگے اے وہب میں تیرے کول نا ایک مطلب واسطے آیا میں تیرے کول ایک مطلب واسطے آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نانا جان ویکھ کے فرمان لگے سردارو ذرا تو تئی کیڑے مطلب نہیں آئے
کملی والے آقا دے دادا جان فرمان لگے باب بن عبد مناف فرمایا او بیخ میرا پتری عبداللہ جوان ہے فرمایا میں نو پتہ لگیا اللہ نے تینو بیٹی دیتی فرمایا میں سنیا تیری بیٹی بھی جوان ہے حضرت عبدالمطلب فرمان لگے وہاں میں تیرے کو لئے اپنے پتر دے واسطے رشتہ منگنے آیا حضرت باب بن عبد مناف ہس کے کہنے لگے بابا جی آمینہ آج بھی تواڈی آمینہ کل بھی تواڈی فرمان لگے بابا جی میں نو رشتہ قبول ہے حضرت عبدالمطلب حیرانوں کے کہنے لگے باب بن عبد مناف جدو دنیا والے بچیاں دے رشتے کر دینے فرمایا پہلے نوجوان دا کام پوچھ دینے پھر حسب و نسب بھی پوچھ دینے فرمایا باب بن عبد مناف تو میرے پتر دے بارے کچھ بھی نہیں پوچھیا باب بن عبد مناف مسکران لگ پہ ہاتھ کے کہنے لگی بابا جی کی پوچھنا سی جڑا بابا تواڈے خواب چایا سی او میرے بھی آیا سی فرمان لگے حضور کی پوچھنا سی سبحان اللہ اور جڑا بابا تواڈے خواب چاہ کے کہہ کے گیا میں عبداللہ دی شادی آمنہ نہ کر دی تھی فرمان لگے حضور میرے خواب چ بھی آیا سی وہ میں نو بھی دس کے گیا کہ اسی تواڈی بیٹی دی شادی عبداللہ نال کر دی تھی اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ حضور دلہن بن کے مدینے تو مکے اب بولو تو صحیح مٹھا جیا کملی والے آقا دی والدہ فرمانی ہے میں جدو مکے پہنچی نا تے فرماندی میں بڑی خوش سا اس واسطے کہ پیکا بھی سردار تے سورے بھی سردار پیکا مدینے دا سردار تے سورے مکے دے سردار حضرت آمنہ فرمانیہ نے بڑی سونی زندگی پہ گزر دیئے بڑی سونی زندگی پہ گزر دیئے شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرمانے نے اچانک جمعہ دی رات سے تے میں رب فرمایا جبریل دوڑ کے آمیں نا جبریل دوڑ کے آ حضرت جبریل پوچھن لگے یا اللہ خیر ہوئے اللہ فرمائے جبریل انج کر جا کے نا ساری دھرتی نو روشن کر دے جبریل کہنے لگے میں دھرتی روشن کر دی تھی اللہ فرمائے جا جبریل دوڑ کے جا جنت وچ جا کے نا حورن کو درود پاک ہور اونچی اونچی پڑھو اج محمد دی ذات ہے نا درود ہور اونچی اونچی پڑھو حضرت جبریل فرمانے میں جنت میں چلا گیا حضرت جبریل فرمانے اللہ فرمایا جا جبریل جا کے نا زمین تے ہر درخت دے پتے پتے نو زبان دے دے پتے پتے نو زبان دے دے حضرت جبریل فرمانے نے پتے نو زبان مل گئی اللہ فرمایا جا زمین تے چل جا ہر چرند پرند جو کچھ بھی زمین دے اوپر کائنات ہے نا فرمایا اج سارے نو زبان دے دے اج سارے ہی بولن گے اج سارے نو زبان دے دے حضرت جبریل علیہ السلام فرمانے نے جڑے بلے اللہ دی ذات نے سارے انتظام فرماؤ لے حضرت جبریل عرض کر لگے رب آیا دے خیریوں میں یا اللہ کدرے کدرے قیامت نہیں آن لگی یا اللہ کدے درختہ نو زبانہ پیا دینا ہے کدے یا اللہ مچھلیاں نو زبانہ پیا دینا ہے کدے یا اللہ پتھرہ نو زبانہ پیا دینا ہے کدے یا اللہ ریت دے ذریعہ نو زبانہ پیا دینا ہے عرض کر لگے یا اللہ کدے جنت پیا سجانا ہے کدے زمین پیا سجانا ہے یا اللہ آج کدرے قیامت نہیں آن لگی اللہ فرمایا جبریل نانا آج قیامت نہیں آن لگی میں آج اپنے نبی محمد دا نوری و دی ماں دے شکم سے بھیجن لگا سبحان اللہ فرمایا قیامت نہیں آن لگی شاہ عبدالحق محدث دہلوی فرماندے نے ساڑھے سنی فرمانے نے نا 12 ربیع الاول دا دن آندا سی چنڈیاں بھی لا لیاں سارا کچھ کر کے کہی دا بھئی مبارک ہوئے اج کملی والے دی ولادت دا دن شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ نے لکھیا فرمانے نے جدن کملی والے دا نور اپنی ماں دے شکم چایا جس رات کملی والے دا نور اپنی ماں دے پیٹ چایا نا تے فرمانے نے ادن درختان دے پتیاں نو آکھیا مبارک ہوئے دریا دیا مچھلیاں نو آکھیا مبارک ہوئے شیران ہرنیاں نو آکھیا مبارک ہوئے ہرنیاں شیران نو آکھیا مبارک ہوئے زمین بولی بابا جی ہر ذرہ ویکنا آسمان وال ویکے کہنے گی آسمان تینوں بھی مبارک ہوئے تے آسمان زمین وال ویکے کہہ رہے اے زمین تینوں بھی مبارک ہوئے وہ مبارک ایک دوسرے نو دے کے پہ کہنے رہے مبارک ہوئے اج کائنات دا مالک اج ماں دے شکم چاہے آئے اج رب دا ماہی اپنے ماں دے شکم چاہے آئے قبلہ جڑے ویلے سارے انو زبان مل گئی میرا دل کہندا سارے ایو کہندے ہون گے زمین کی بہار
حضور آ گئے ہیں زمین کی بہاروں فلک کے نظاروں ارے خوشیاں حضور آ گئے ہیں ضرور آ گئے ہیں جس رات کملی والے دا نور اپنی ماں دے شکم چایا بس کملی والے دا نور ماں دے شکم چ آن دی دیر سے حضرت آمنہ فرمانیاں میری تو زندگی بدل گئی ادھروں حضرت عبداللہ دا وصال ہویا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ماں فرمانی نے جدو وصال دی خبر پہنچی نا میں رونا دینے بھی تے راتی بھی تے فرمانی ایک رات میں ادھی سوتی تے ادھی جاگ رہی تو روندیاں رات گزر رہی فرمانی ایک خواب چ بابا آ کے کہنے لگا تیے رویا نہ کر کہنے لگی تیے رویا نہ کر حضرت آمنہ رو کے فرمان لگی بابا جدہ سر تو عبداللہ ورگا سائیں ٹر جائے اور جدہ یوسف بطحا ٹر جائے اور جدہ یوسف بطحا ٹر جائے بابا میں تے ہلے عبداللہ نو راج کے ویکھیا بھی نہیں سی تے بابا جدہ عبداللہ ورگا سائیں ٹر جائے ہووے نہ تے ہور کی کرے بابا کہنے لگا تیے میں تے تینوں مبارک دینا آیا ساں حضرت آمنہ فرمان لگی بابا کھڑی چیز دی مبارک تے بابا ہاس کے کہنے لگا تیے میں تے تینوں مبارک دینا آیا ساں تو نبیاں دے سردار دی ماں بنن والی ہے تو نبیاں دے سردار دی ماں بنن والی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ فرمانی ہے نا میں اسے خواب دی حالت کی پوچھا بابا جی تسی کون ہو تسی کون ہو مبارک دینا دے تے بابا واپسی مڑ کے ویکھ کے کہنے لگا تیے سیاںیاں نہیں بابا جی میں تے ویکھیا ہی پہلی بار ہے پر میں تیے ہن سارے واری واری سر آندے رہن گے اون جو مینوں کائنات دا بارک حضرت آدم آکھدے نے مینوں کائنات دا باپ آدم آکھدے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ جان فرمانی نے بابا مبارک دے کے ٹریا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ جان فرمانی نے بابے دے مبارک دے کے جان دی دے نے کملی والے آقا دی والدہ جان فرمانی نے میری تے زندگی بدل گئی کملی والے آقا دی والدہ فرمانی نے ہن میں اپنے بیڑے دے اندر پھر نہیں آؤ فرمایا نکے نکے پرندے آ کے میرے والا آ کے چوں چوں کر دے نے فرمایا نالے آ کے نکے نکے پرندے میرا طواف کر دے نے کملی والے آقا دی والدہ فرمانی نے جدوں دا کملی والے آقا دا نور میرے شکم دی اندر آ گیا فرمایا میرے متھے دے اوپر پسینہ آیا میں میرے پسینے دے وچوں بھی خوشبو آیاں دیاں نے کملی والے آقا دی والدہ فرمانیاں نے جڑے پتھر تے میرا پیر آ جائے فرمانیاں نے پتھر پگھل کے موم بن جاندے نے کملی والے آقا دی والدہ فرمانیاں نے میں جڑے درخت دے کولوں گزراں میرے والے درخت ویکھ کے جھک جاندے نے نالے کہندے نے اے محمد دی ماں تینوں ساڈا سلام حضرت آمنہ فرمانیاں نے میں ٹرنیاں تے پتھر پگھل جاندے نے فرمانیاں میں ٹرنیاں تے پتھر پگھل دے نے پسینہ آوے تے متھے دے وچوں پسینے وچوں محمد دیاں خوشبوواں پسینے وچوں کملی والے دیاں خوشبوواں تے فرمانیاں جڑے درختاں کولوں گزرنیاں نا درخت میرے والے ویکھ کے کہندے نے اے محمد دی ماں تینوں ساڈا سلام ہے اے محمد دی ماں تینوں ساڈا سلام وہ ایمانداری نال ویکھو یار درختاں تے پتہ ہے محمد دی ماں ہے درختاں نوں پتہ ہے کملی والے دی ماں ہے کہ ایڈے ظالم لوگ وہ کہندے نے جی 40 سال تک نبی نوں پتہ ہی نہیں لگیا کہ میں نبی ہاں وہ درخت تیرے نال بہتے سیانے نے جڑے ہلے محمد دنیا تے آئے بھی نہیں او دی ماں نوں بھی پہچاندے نے کملی والے نوں بھی پہچاندے نے اگر اجازت ہوئے تو ایک کملی والے دے عاشق درخت دی گل سناواں ایک درخت کملی والے دا نال عشق کردا سی مولانا محمد شفیع اکاڑوی صاحب نے حضور کتاب چ لکھیا ذکر جمیل چ حدیث نو کوٹ کیتا ہے فرمانے ایک بندہ نا حضور علیہ الصلوۃ والسلام دی ذات تے صفات دیاں گلاں باتاں سن کے آ گیا کملی والے آقا دے کول بابا جی آ کے کہن لگا جی تسی اللہ دے رسول ہو
کملی والے آقا اس والے ویکھ کے مسکرا پیا تے ہس کے فرمایا تینوں محمد دا چہرہ ویکھ کے بھی نہیں پتہ لگیا تینوں محمد دا چہرہ ویکھ کے بھی نہیں پتہ لگیا ہاتھ جوڑ کے کہنے لگا جی اونج تے ٹھیک ہے میں چاہنا کچھ نہ کچھ اگر تسی وکھا دیو نا تے کم سوکھا ہو جائے اگر کچھ وکھا دیو نا تے کم سوکھا ہو جائے کملی والے آقا فرمایا دس کی ویکھنا ہے انج کر کے نظر ماری ہور تے کوئی شے نظر نہ آئی دور ایک درخت کھلوتا سی تے ویکھ کے کہنے لگا جی کدھر کملی والے او درخت اٹھوں چل کے ایتھے آوے او درخت اتھوں چل کے ایتھے آوے ایتھے آ کے تواڈا کلمہ پڑھے کلمہ پڑھ کے پھر واپس چلا جاوے تے کہنے لگا جی میں من جاواں گا کملی والے آقا ہنس کے فرمایا جے میں ہی سدیا تے پھر کادا کمال ہے یا ایسا میں ہی سدیا تے پھر کادا کمال ہے تے کہنے لگا جی حضور پھر کی کریے فرمایا جب تو کہ تینوں رب دا نبی پیا سددا ہے فرمایا جا توں کہہ تینوں اللہ دا نبی پیا سددا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے انی گل کیتی نا تے ویکھ کے کہنے لگا جی او میرے آنکھیں لگ جائے گا جی او میرے آنکھیں درخت پلا لگ جائے گا کملی والے آقا فرمایا تو ایک باری جا تے صحیح تینوں پھر پتہ لگے گا محمد دے غلاماں دی کی شان ہے تینوں پھر پتہ لگے گا محمد دے نوکراں دا کی مقام ہے قبلہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جڑے بلے انہوں اتنا فرمایا قبلہ نالے پنڈو ترتا جا رہے نالے سوچتا پیا جاتا ہے کہ یار تیرے آنکھیں دے تیرے گھر والے بھی نہیں لگ دے تیرے آنکھیں دے تیری بیوی بھی نہیں لگ دی تیرے آنکھیں دے تیرے محلے والے بھی نہیں لگ دے یار تیرے آنکھیں دے تیرے پنڈ والا بندہ کوئی نہیں لگ دا پلا اے درخت تیرے کیویں آنکھیں لگے گا نالے قبلہ سوچنا جا رہا کہ درخت تے خانی کوئی نہیں درخت کیویں سنے گا درخت تے پیر بھی کوئی نہیں درخت کیویں چلے گا درخت زبان کوئی نہیں درخت کیویں بولے گا قبلہ ایسے سوچ دے اندر چلدا چلدا درخت دے نیڑے پہنچیا اچانک دل دے اندر آواز آئی تو کیڑا اپنے آپ ہی آیا ہے بس سنیا دینا تیرا کام ہے اگے درخت جانے محمد جانے کہنے لگا بس سنیا دینا تیرا کام ہے اگے درخت جانے کملی والا جانے ہن جا کے نا حضور انج کر کے ہولی دن درخت دی ٹانی پھڑی توجہ ہے نا انج ٹانی پھڑی بابا جی ٹانی ہلا کے کہنے لگا او درختہ او جے دے کان کوئی نہیں جس درخت دے کان کوئی نہیں درخت دی ٹانی ہلا کے کہنے لگا او درختہ تینوں اللہ دا او نبی پیا بلاندا ہے سبحان اللہ انج ٹانی پکڑ کے نا گھر صاحب ہلا کے کہنے لگا او درختہ تینوں اللہ دا او نبی پیا بلاندا ہے بس انہا اشارہ کرن دی دیرے حدیث پاک چاندہ درخت ایک واری اگے جھکیا ایک واری پیچھے جھکیا ایک واری سجے جھکیا ایک واری کھبے جھکیا درخت دیاں جڑاں باہر تے درخت نے لا دوڑاں دی تھیاں تے پینڈو ہن پیچھے تے درخت اگے ہن پینڈو اگے پیچھے رہ گیا تے درخت اگے اگے تے انہوں ویکھ کے کہنے لگا درختہ کدھر دوڑیا جا رہے ہیں میرا دل کرتا ہوں میں تو میاں صاحب دی زبان چ دساں جڑا اس درخت نے ذکر کی تھا میرا دل کہندا بابا جی انہاں درخت نے بھی ہوئی آکھیا ہوے گا کہ در مرشد دا اے بھئی در مرشد دا اے خانہ پکڑی پکڑ کے نہ ہلا کے کہنے لگا تینوں اللہ دا اور رسول پیا بلاندا ہے تے اودیاں لگ دوڑاں گئیاں واج مار کے کہنے لگا ایڈی کالی کادی انہاں کہ جنوں شادی رسول لوے
جنہوں بلائی کملی والا لبے انہوں ہور دنیا تو کی چاہی دے حضور درخت نا دوڑ دا تے حضور دے کول چلا گیا تے پینڈو کول گیا تے حضور نے فرمایا آگے آئی ذوق لیا جے کرتا فرمایا لے درخت آگے آئی تے عرض کرنے کا حضور ہو تو میں ویکھ لیا تے کہنے لگا حضور کی در کلمہ پڑھا دیو نا حضور فرمایا حال تا میں آپ نہیں سی آکھیا حالے تے میں آپ نہیں سی آکھیا تے فرمایا جے محمد آخر وے تے پتھر بھی کلمے پڑھ لیندے دے پتھر بھی کلمے پڑھ لیندے نے تے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا ویکھ لیا بغیر پیراں تو ٹر سکدا ہے بغیر کناں تو سن سکدا ہے تے جے کدھر بغیر زبان تو بلا دے میں نا جے کدھر بغیر زبان تو بلا دے میں نا تے کملی والیا میں تیرا کلمہ پڑھنا حضور نے درخت وال ویکھ کے فرمایا درختہ دس میں کون ہاں فرمایا میں کون ہاں درخت دے حضور پتے پتے وچوں آواز آئی کملی والیا تو میرا بھی رسول ہے جگ دا رسول ہے تو رب دا رسول ہے تے حضور درخت واپس جا رہا تے حضور فرمایا پینڈوا ہن سنا کہنے لگا سونیا کلمہ پڑھا دے بس میں یہی ویکھنا چاہندا سا کہ صرف تو دنیا دا رسول ہے کہ ہر چیز دا رسول ہے کملی والے حضور درختاں کولوں بھی کلمے پڑھا لے بابا جی پھر میں اس طرح کیوں نہ آکھاں کہ او پتھراں تو ڈبے ہوئے پیڑے ترا جائے او گنگیاں تھی گلنا کرا جان جائے کملی والے آقا دی والدہ فرمانیاں نے میں پتھر تے پیر رکھنا تے پتھر پگل جانے فرمانیاں میں درختہ کولوں گزرنا تے درختہ میں نو سلامیاں تے لیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ جان فرمانیاں نے 9 مہینے ایڈے موجدے گزرے مٹھا جا بولو میں تو اڈا ذوق سمجھی کھڑوتا بس میں 5 منٹ تقریر ختم کرتے لی کملی والے آقا دی والدہ فرمانیاں نے ایڈے ذوق دے بابا جی مہینے گزرے حضور دی والدہ فرمانیاں نے میں سو جانا میں نو حورا آکے پکھیاں چلنیاں فرمانیاں میں سو جانا حورا آکے پکھیاں چلنیاں کملی والے آقا دی والدہ فرمانیاں نے دن گزر دے گئے 9 مہینے گزر گئے 11 ربیع الاول شریف دا دن گزر گیا تے رات 12ویں دی آگئی دن 11 دا گزر گیا کملی والے دی والدہ فرمانیاں نے رات 12 دی آئی ادھی رات گزر گئی تے فرمایا رات دا آخری پیر پہ چلدا ہے فرمانیاں میں نے پتہ لگ گیا کہ پتر دی ولادت دا ویلا ہو گیا کملی والے دی والدہ فرمانیاں نے میں گھر دے وچ اکلی ہاں میں کمرے چ اکلی تے فرمایا میں آسمان وال رو کے عرض کیتی یا اللہ اس وقت عورت دا دارو ہوندی ہے تے عرض کرن لگی یا اللہ میرے کول تے عورت بھی کوئی نہیں تے یا اللہ پتر دی ولادت دا ویلا ہو گیا ہے ہن کون میرے پتر دی دائی بنے گی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ جان فرمانیاں نے بس پریشان ہو کے اتنا سوچن دی دیر کملی والے آقا دی والدہ جان فرمانیاں نے اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی فرمانیاں نے 4 اونچے لمبے قد دیاں عورتاں میرے کمرے دی اندر آئیاں فرمایا میں ان عورتاں ول ویکھ کے ڈر گئی فرمایا ان عورتاں دے وچوں پہلی عورت بولی ویکھ کے کہن لگی آمینہ اپنے آپ نو کھلیا نہ سمجھی کی ہویا جے تیرے کول عورت کوئی نہیں ویکھ میں آدم دی بی بی حوا آ گئی فرمان لگی ویکھ میں آدم دی بی بی حوا آ گئی حضرت آمنہ فرمانیاں نے میں دوسری والے ویکھا تے کہنے لگی تو ٹینشن نہ لے ویکھنا جے اے آدم دی بی بی حوا آئی تے میں فرعون دی بی بی آسیہ آ گئی
میں فرعون دی بیوی آسیہ تے تیسری والے ویکھیا تے فرمان لگے میں ابراہیم دی بیوی ہاجرہ یا سارا بھی لکھیا کئیاں نے کہ میں ہاجرہ آ گئی تے چوتھی بیوی والے ویکھیا جی تسی کون ہو فرمایا میں او عورت ہاں جنوں کدے مرد نے ہاتھ بھی نہیں سلایا جنہیں عیسیٰ ورگے پتر نو جنم دیتا فرمایا میں عیسیٰ دی ماں مریم آئیاں میں عیسیٰ دی ماں مریم آئیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ جان فرمانے نے جڑے بنے چارے عورتاں دا تعارف ہو گیا کملی والے آقا دی والدہ جان ویکھ کے فرمان لگی انی پاک بی بیوں فرمایا نہیں تسی تے چارے ہی بڑیاں عظمت والیاں فرمایا پھر دسو تسی میرے بیڑے کیویں آئیاں چارے بیبیاں ہاتھ جوڑ کے کہن لگی آمینہ ایتھے فضیلتاں دی بات نہیں اکسی تے اپنے بختاں تے ناز کرنیاں وا رب سانو تیرے پتر دیاں دائیاں بنا دیتا کہنے لگے اسی تے اپنے بختاں تے ناز کر رہی ہیں رب سانو تیرے پتر دیاں دائیاں بنا دیتا کملی والے دی والدہ فرمانیاں میں آسمانہ والے ویکھا تے ویکھ کے پوچھا کے دیاں فوجاں آ رہیاں اے فوجاں کون نے تے بیبیاں بول کے دسن لگیاں اے آسمانہ تو اللہ دے فرشتے پہ اترتے نے او جڑے تیرے پتر دی ذات تے درود پہ پڑھتے نے حضرت آمنہ فرمانیاں پہلے دائیاں آئیاں پھر فرشتے آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ جان فرمانیاں نے پھر خارج منی نور فرمایا پھر میرے وچوں او خارج ہویا جدی روشنی نال میں بیٹھی مکے آں تے ملک شام دے محلات پہ ویکھنی آں ملک شام دے محلات بھی ویکھ رہی ہیں نبی دی والدہ فرمانیاں نے پورے کمرے دے اندر روشنی روشنی ہو گئی سارے کمرے دے اندر ہنیرا سی تے ہن چانن نہیں چانن ہو گیا میں تے بابا جی رکھاں گا کملی والے آقا دی بنا دے اوتے کہ دور دنیا تو ہنیرا ہو گیا اے دور دنیا تو ہنیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے آ گیا سونا سویرا دور دنیا تو ہنیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اج چانن مار کے ویکھو اس کملی والے دے نور دا کڈا اثر ہے کہ رات دا 1 بجن لگا اسی یار رب دے ذکر واسطے بیٹھے ہیں یا رسول دے ذکر واسطے بیٹھے ہیں وہ کیسا آ کے عبداللہ دے پتر نے رب دے نال ساڈا رشتہ جوڑیا اسی کسے تمام واسطے نہیں بیٹھے کسے خواہش واسطے نہیں بیٹھے بس بیٹھے ہیں تے صرف یاد مصطفیٰ واسطے یاد خدا واسطے بیٹھے ہیں دعا کریں گے اللہ تبارک و تعالی دوستان دا محفل پاک کرانا رب کریم اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین